قیامت دا دن ہوئے گا ویرا سنو تے آنا بینس کلونی چ نوجوان جان گے یا سیدی یا رسول اللہ آقا جی ساڑی شفاعت کر دو میرے نبی کریم دے سامنے اللہ نے تیرا ڈیٹا پیش کر دینا میں سونیاں ذرا ایدی ایوی ویڈیو دیکھے آجے ایدے موبائل دا میمری کارڈ دیکھے آجے میرے نبی دے سامنے ڈیٹا آ جانا میں فرشتیاں نے سب کوئی دکھا دینا میں سونیاں آتا دے امتی دا کردارے فیس بک دے بانی آ جان گے وہ عیسائی نہیں انہاں آکھنا نبی محمد دی امت دے اینے کو کرتوت ساڑے کل بھی سیو نہیں جڑے امت دے نبی اللہ ٹھیکے دار بندے نہیں میں سوال دا جواب لینا چاہنا میں سامنے نبی پاک دے آ جائے گا حضور نو کہے گا آقا جی میں کراچی چو آیا میں بینس کلونی چو آیا میں سندھ چو آیا میں پاکستان چو آیا میں زندہ دلانے لاہور شہر تو آیا میری شفاعت کر دوں تسی میرے مرشد کریم جے میرے مرشد اعظم جے میرے رابر اعظم جے میرے رابر کامل جے میرے نبی نے جے پوچھ لیا ظالمہ تیرا نبی تے ہو سی جڑا کافر دی تیدہ سار کجے وہ کلمہ پڑھ کے مسلمان ہو جان دیئے تو کدھر دا میرا غلام ہے اپنے موبائل چکنیاں مسلم بیٹیاں دے نمبر لے کے آیا میں کنیاں کلمے والیاں دیاں استان داغ دار کر کے آئے ہیں زنا کرنے والے بندے کیا جواب دیں گے کہ سونیاں تو تے کافر دی تیدہ سار کجے آؤ اور اپنے غلامہ دے اندر کے آؤ امام الانبیاء حسنین دے نانا جانو ماننے والوں کتنے بندے سوچ پڑ گئے نے بتلاؤ تیرا نبی تے ہوئے جنہیں کافر دی بیٹی دا سار کجے آوے آج کتنے نوجوان نے جڑیاں بوائے فرینڈ تے گرل فرینڈ دے رشتے نال منسلک ہو چکے نہیں یہ میرا بوائے فرینڈ ہے یہ میری گرل فرینڈ ہے جی مولوی جی تانوں کی لگے دنیا چانتے پہنچ گئی ہے تسی آندے عورت نہ مسافہ نہیں کرنا کئی آندے جی عورت دے ہچ کو کرنٹ پہندا ہے مولوی جی اگوں گلاں کر دینے نا ویرا سن لو مصور کھینچو نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو عرض کرنا چاہ رہے ہمیں سچائی چھپ نہیں سکتے بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے آج کتنے مسلمان بیٹھے جے امام الانبیاء دے نوکر بیٹھے جے حضور دا کلمہ پڑھنے والے بیٹھے جے میرے نبی نے اس دن پوچھ لیا کہ تو تے کلمہ میرا پڑھیا سی تے میریاں مسلم بیٹیاں دے نمبر موبائل چ رکھ دا ساں بازواں تے نام لکھ دا ساں وال پیپر لانا سا سکرین سیور لگانا سا جناب جی سٹیٹس لگانا سا لڑکی نال ہاتھ ملا کے سٹیٹس لگانا سا لڑکیاں دیاں پکچراں دے جناب اعلیٰ پروفائل پکچر بنانا سا اسکرین سیور تے آئی ڈی کور فوٹو بنانا سا ذرا مینوں آج دستے سہی تیرا نبی ہوئے جنہیں کافر دی تیدہ سار کجے آؤ وہ کلمہ پڑھ کے مسلمان ہوگی آج کتنے مسلمان لڑکے نے کوئی چاچے دی عزت نو داغ دار کر رہے آوے کوئی مامے دی عزت نو داغ دار کر رہے آوے کوئی پھپے دی عزت نو داغ دار کر رہے آئے کوئی ہمسائے دی عزت نو داغ دار کر رہے آوے کوئی گوانڈی دی عزت نو داغ دار کر رہے آوے کوئی دیہاتی دی عزت نو داغ لگا رہے آئے کوئی شہری دی عزت نو داغ لگا رہے آئے کوئی ویرا پیسے دے کے لگا رہے آوے کوئی عزت نو بیار دی محبت حسن دے نشے چلے آ کے داغ دار کر دائے اسلام دے نام نو داغ دار نہ کر کتنے بیٹھے جے ذرا میرے بچوں سوچ کے جواب دے آجے جڑے جڑے موبائل رکھ دے نہیں انہاں موبائلاں چ لڑکیاں دیاں پکچراں اور اپنیاں کزناں دیاں تصویراں تے نمبر رکھ دے جے صرف لمحہ فکری آئے بینس کلونی دے اندر صرف ایک پیغام دینا آیا میں لاہور تو اتنی دور پیغام ہی دینا آیا میں دن رات سفر کرنے امت واسطے کملی والے دے دین دی فکر لے 2018 گزرے آویں صرف 6 چھٹیاں کیتیاں نے پورے سال دے اندر وہ بھی دونوں عیداں دیاں کیا میرا دل نہیں کردا میں انجوائمنٹ کرنے واسطے باہر دے ملک جاواں صرف امت مسلمہ واسطے پاکستان دی ویرا میں چورٹی واسطے کہ جتنے نوجوان نے آج دین والا جن دل دے خون دے آنسور ہو رہے آوے مینوں دس ہو سجنا جدو حضور دے سامنے جائیں گا تیرے موبائل چو جدوں مسلم بیٹیاں دے نمبر نکلن گے تصویراں نکلن گیاں بازواں تے لڑکیاں دے نام لکھے ملن گے دس حضور دے سامنے کیڑی نظر لے کے کھڑا ہوئے گا
اسلام دے نام نو داغدار نہ کر، کلمے دے نام نو داغدار نہ کر۔ چلو میں نیڑے آ جانا، اے گھر بھی اللہ کریم دا وے، بندے بھی اللہ دے نے، شیطان بھی ایتھے آیا ہویا وے، وہ بندیاں نو آسے پاسے دھیان کراندا ہے، کوئی دین دی گل سمجھنا آ جاوے، ایتھے شیطان اللہ نو چیلنج کر دوے۔ مثال دے طور تے تو کسی ال صلح کرن جاویں، او دے خلاف مائنڈ گل نہیں کردا، بلکہ بندیاں نو آنا او اچھی بھی بولے تساں ہولی بولنا ویں، سانو مطلب ہے صلح کرنی ہے۔ میں سوال کراں گا، اوتھے تے ویرا خلاف مائنڈ کم نہیں کردا، او دے کر بہ کے اے مسجد اللہ دا کاری، ایتھے بیٹھے ہیں شیطان اللہ نو چیلنج کر دے، مسجد تیرا کاری، بندے بھی تیرے، اے موبائل والے پیسے بھی تیرے، ہر شے تو اس انسان نو دتی ہے، تے اج ویکھ لا اے دے موبائل چ سارا کنجر خانہ میرا ہے، جے اللہ نو غصہ آ گیا دس معاملہ کی بنے گا؟ سب تو ڈرن والی جگہ تے ہے یہ نا مسجد اللہ دا گھر ہے۔ مینوں دس کتنے نوجوان نہیں جڑے موبائل مسجد چلے ہوندے نے، او دے چ جنیاں سہیلیاں دے نمبر، جتنیاں کزناں دے نمبر، کیویں تو کزن دا نمبر رکھ سکدا ہے؟ یعنی پتریر مسیر دا کواری دا کیویں نمبر رکھ سکدا ہے؟ جڑی شریعت نے لڑکی نال مسافہ کرن دی اجازت نہیں دتی، نکاح تو پہلا گفتگو دی اجازت نہیں دتی، تو نمبر کیویں رکھ سکدا ہے؟ جڑی شریعت نے کہا وے مناب جی بینس کلونی دی جامعہ مسجد اگر امام مسجد کی نام کاری صاحب دا ہاری محمد دین صاحب اگر بھول جان تے انہوں لڑکے مگر آمنا جی سبحان اللہ کہن، اگر لڑکیاں عورتاں مگر نماز نال پڑھ رہیاں نہیں، مقتدی بھی پڑھ جان، امام بھی پڑھ جائے، مقتدیاں چے عورتاں امن وہ پھر ہاتھ تے کلیپنگ کر کے تاڑی مار کے پترو تسی بہندے کیوں نہیں چمونے ہو جے ہو، بیٹھ جا نیچے بیٹھ جا، جلدی کر گلاس لاواں گا میں تیری منٹ چپ کر کے گفتگو سن بیٹا، بیٹھ جا نیچے۔ ہاں پنجاب چو آیا مولوی میں کلاس لاواں گا، بیٹھ جا نیچے۔ اللہ جاندہ مولوی اپنی تقریر کر رہے ہوندے، ساڑی قوم اپنا کام لگی ہوندی ہے، بیٹھ جاؤ۔ ایک تو ہلنا کسی نہیں توجہ میرے وال گل بڑی وڈی ایمان تازہ میں فکر چ درس دے رہا ہوں، پیدا کرن والے دے قسم اٹھانا ہے، میں تاڑے واسطے اپنی بلے بلے کران نہیں آیا ہوں، اللہ نے مینوں بڑیاں عزتاں دتیاں ہوئیاں نے، صرف میں فکر لے کے آیا ہوں اے جتنی نوجوان نسل بیٹھی ہے انہاں تک میرا درد والا پیغام چلے جے۔ مینوں دسو سجنا ایمان نہ دس، شریعت کہندی ہے جدوں امام صاحب پڑھ جن، جدوں امام صاحب پڑھ جن مگر مقتدی کہے سبحان اللہ، مگر عورت کہے کلیپنگ مار کے تاڑی مار کے، امام صاحب بھول گئے جے جڑا مذہب اسلام عورت نو نماز دے اندر اچھی آواز چ سبحان اللہ کہن دے اجازت نہیں دیندا، مینوں 10-3 گھنٹے دے پیکج لاؤن دی اجازت دے سکدا وے؟ کواریاں بیٹیاں نو موبائل رکھن دی اجازت کیویں دے گا؟ ٹک ٹاک تے آن کے اپنے جسم دی نمائش کرن دی کیویں اجازت دے گا؟ لوگوں ذرا دھیان میرے ول عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، امام الانبیاء نو ماننے والو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والو، کتنے بیٹھے نے جڑے نکاح تو پہلا اپنیاں بیٹیاں نو دولے نال منگیتر نال گلاں کرا دیندے نے؟ کدھر گیا تیرا اسلام؟ اونج تے بڑے مسئلے پڑھنے جی، پہنچے کتھے رکھ نے جی، فلانی نماز کیویں پڑھنی ہے جی، ہاتھ کتھے بننے نے، اور ساریاں چیزاں مولویاں نو پوچھدا میں جدو اپنی بیٹی نو منگنی کٹھیاں بٹھا کے ہاتھ چ مندری پوانا، لڑکا لڑکی نو رنگ ڈال داوے، لڑکی لڑکے نو رنگ ڈال دیے، فوٹو سیشن ہوندا، سیلفیاں لینا میں، ڈر خدا دے کہر تو جڑے اسلام نے نماز دے دوران عورت نو بولن دی اجازت نہیں دتی، اج ٹی وی تے نعتاں پڑھن دی کیویں اجازت دے سکدا ہے؟